صحابہ نے پوچھا صحابہ قرآن اندر سب نالوں زیادہ فضیلت والی آیت کیڑی ہے؟ حضرت ابی کہنے لگے اللہ دے نبی آیت الکرسی ہے اعظم آیت فی کتاب اللہ، قرآن دے اندر سب نالوں زیادہ عظمت والی ہے۔ اور گل سنو بزرگو، اے دا ترجمہ یاد کر لو تے اینو بار بار پڑھدے رہو۔ میں شیخ الاسلام ابن تیمیہ دیاں کتاباں بڑے شوق نہ پڑھنا، ابن قیم رحمہ اللہ نو بڑی محبت نہ پڑھنا۔ او فرماندے نے تمام روحانی بیماریاں دا علاج آیت الکرسی ہے، تمام جسمانی بیماریاں دا علاج آیت الکرسی ہے۔ تے جامعہ رحمانیہ اندر آنے والوں اج دا سب نالوں بڑا وظیفہ آیت الکرسی جے۔ اے دا ترجمہ یاد کرو، اینو کثرت نہ پڑھو، محبت نہ پڑھو۔ جنی دیر تک نیند نہ آئے جے سمجھ دیو نا نظر بد ہے یا جادو دی کوئی کسر ہے، بار بار آیت الکرسی پڑھ دے رہو۔ حضرت ابی بن کعب نے فرمایا اللہ دے نبی قرآن پاک اندر سب نالوں زیادہ عظمت والی ہے آیت الکرسی ہے۔ تے نبی علیہ السلام نے پتہ کی فرمایا؟ ادھر ویکھیو، نالے تے آپ دے سینے تے انج تھپکی ماری ہے تے نالے نبی علیہ السلام نے دعا فرمائی لے یحنک العلم ابل منذر، اے ابی تو جواب صحیح دیتا ہے، میں رب دا نبی تیرے لئی دعا کرنا اللہ پاک تیرے علم نو تیرے واسطے برکت والا بنا دے۔ حضرت امام احمد بن حنبل فرماندے نے میں تہجد ویلے اٹھ کے ستۃ انا ادعو لہم بسحر، میں 6 بندیاں واسطے دعا کرنا، انہاں چوں میرے ایک استاد امام شافعی نے۔ اور لوگوں امام البانی رحمہ اللہ دے بارے میں پڑھ رہا سا، ایک بندہ کہنے لگا میں امام البانی نہ بڑا پیار کرنا۔ شیخ صاحب لوگاں نے آکھیا تو تے امام البانی ویکھیا نہیں، امام البانی سوریا چوندے نے، اردن چوندے نے، تو کسے ہور ملک چ رہنا ہے، تو امام البانی نہ کیویں پیار کرنا؟ وہ کہنا امام البانی نال میرا پیار ہے وے، کوئی بھی دعا ایسی نہیں جس دعا اندر میں امام البانی نو یاد نہ کردا ہوں۔ اور لوگوں دعاواں کریا کرو، دعاواں اندر بڑی طاقت ہے۔ تو آٹھے جو کوئی بندہ کھڑا ہو کے کہے نا شیخ صاحب دسو میں کی کراں، میں کہنا دین دے طالب علم لئی دعا کریا کر، تینوں اپنے لیے کچھ منگن دی لوڑ ہی نہیں پوے گی، اللہ تینوں بن منگیاں سب کچھ عطا فرما دین گے۔ فرمایا لقد کان لکم، اے چھوٹا راز نہ سمجھی حاجی صاحب، اینو چھوٹا راز نہ سمجھیا جے، اینا درویشاں لی دعا کریا جے، اینا درویشاں نو دعاواں چ یاد رکھیا جے۔ ایتھے جڑے تہاڈے شیخ الحدیث صاحب نے نا انہاں دا نام لے کے دعا کریا کرو، اپنے خطبہ علماء دا نام لے کے دعا کریا کرو۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ انہوں دعاواں چ یاد رکھنا نبی علیہ السلام دی سنت ہے۔ دوسری بھی گل سن لو ویریو، جی اللہ رسول دے دین نہ پیار کر دیو، ایک تے ادارے لی دعا کرو، مدرسے لی دعا کرو، بچیاں لی دعا کرو، دوسری گل وے نہ حافظاں دے حوصلے ودایا کرو۔ ادھر ویکھو انہاں کو تھپکی دے کے رکھیا کرو۔ اے جدوں میں کوئی حافظ تانوں نظر آئے نا ادھر انہیں کیا کرو پترا میں تے عمری گال چھڈیے، میں تے عمری گال دا پھرنا، اور پتر کرن والا کام تے تو پیا کرنا ہے، اصل زندگی تے پتر تو پیا گزارنا ہے۔ انہاں دے حوصلے بڑھاؤ، اللہ پاک تانوں برکتاں عطا کر دے گا۔